بیٹے رب دیندا ہے بیٹیاں رب دیندا ہے ایتھے جبریل آ کے کہندا بی بی مریم نو لیا بالا کی غلامن زکیہ میں تینوں بیٹا دین واسطے آیا ہوں بیٹا دین واسطے آیا ہوں رب کائنات نے بھیجے جبریل آ کے ساری گل بات آکھی لیکن بیٹے دی نسبت اپنے وال کر کے لوکاں نو عقیدہ دے دیتا کہ اہل سنت و جماعت دا عقیدہ جڑے اللہ دے قرآن دے عین مطابق سنی جو کچھ بھی کر دینے قرآن دے مطابق کر دینے نبی دے فرمان دے مطابق کر دینے یہ نعمتاں دین والا اللہ بارش دین والا اللہ عذاب دین والا اللہ نعمتاں دین والا اللہ رحمتاں دین والا اللہ تیاں دین والا اللہ پتر دین والا اللہ جے رب کائنات اپنے کسے مقرب بندے نو پاویں عبدالقادر جیلانی ہوئے پاویں پروفیسر قبلہ منشاد رحمت اللہ علیہ ہون پاویں شہنشاہ گولڈا ہوئے پاویں پیر سیال لجپال ہوئے پاویں معین الدین چشتی اجمیری ہوئے پاویں بہاؤدین زکریا ملتانی ہوئے پاویں مولا کائنات مولا علی ہوئے پاویں صدیق اکبر ہوئے پاویں عثمان غنی ہوئے دیندہ ربی پتر دیندہ ربی دیاں میں دنیا تے انعامات ربی دیندے پر رب جے کسے نو اختیار دے دے وے رب دے دیتے ہوئے اختیار نال رب دے دیتی ہوئی اجازت نال رب دے دیتے ہوئے اذن نال خدا داد اختیارات نو استعمال کر دیا ہویا اللہ دا ولی بھی ہوئے لوکاں نو رب دیاں نعمتاں ونڈ سکدا ہے اللہ اکبر یا رسول اللہ یا نبی یا نبی